قرآن پاک 19واں پارہ سورہ الفرقان شریف دے وچوں 2 آیتاں تلاوت کیتیاں نے۔ اللہ تعالی نے اپنے اس لا ریب کلام اندر منظر قیامت بیان فرمایا ہے۔ قیامت دا نقشہ قیامت دا منظر قیامت والے دن جو کچھ ہوئے گا او دا تذکرہ اپنے فصیح و بلیغ جامع کلام قرآن مجید اندر رب تعالی نے ارشاد فرمایا۔ قیامت دے منظر تو پہلے ایک مستقل تقریر ہے قیامت دیاں نشانیاں اور ایک منظر قیامت تو بعد جنتیاں دیاں موجاں تے جہنمیاں دی قید سختیاں ایک الگ تقریر ہے۔ آج دے مختصر وقت اندر میدان قیامت جنہوں محشر کہندے نے حشر کہندے نے حساب و کتاب دا دن یوم حساب جنہوں کہندے نے تمام انساناں دی سارے نبیاں دی سارے ولیاں دی سب صحابہ دی سب اہل ایمان سب مشرکین منافقین مفسدین ظالمین حاسدین انہاں ساریاں دا رب دے سامنے پیش ہونا اس دن لازمی ہے جنہوں یوم قیامت کہندے ہیں۔ قیامت دا معنی ہے ہل چل مچان والا دن یوم قیامت، ہر بندے نو ہلا دین والا دن، حزن تے غم دی انتہا ہوئے گی۔ بندہ دنیا تے کدی بھی اتنا پریشان نہیں ہویا ہوئے گا جنہ قیامت والے دن ہوئے گا۔ رب نے اور اللہ دے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے یہ تمام چیزاں بیان اس واسطے کر دیتیاں تاکہ اللہ اور رسول نو منن والے اس دن پریشانی تو بچن واسطے تیاری کر لیں۔ یوم قیامت دے متعلق کچھ ضروری باتاں نے۔ زمین دے اتے کوئی بلڈنگ کوئی مکان کوئی تعمیر باقی نہیں رہے گی۔ پہاڑ رضائی چ پان واسطے جدو روئی نو پنجیا جاندہ ہے
اس طرح ریزہ ریزہ ہو کے ختم ہو جان گے، ہوا دے اندر تحلیل ہو جان گے، یا زمین دے اتے بفر جان گے، پھیل جان گے، کھلر جان گے، یعنی پہاڑ بھی کوئی زمین دے اتے نہیں رہے گا، سب ختم ہو جان گے۔ درخت زمین تے کوئی نہیں ہوئے گا، فصلاں ختم ہو جان گیاں، مویشی دودھ دین والے، بھار چکن والے، سواریاں دے کم آن والے چوپائے، یہ سارے ختم ہو جان گے۔ آسمان پہلا اور اس تو پہلے آسمان دے ستارے ٹوٹ جان گے، گر جان گے زمین تے، پھر آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا۔ پہلا آسمان، آسمان دنیا، وہ جڑے متعین فرشتے نے انہاں دی تعداد انساناں تے جناں تو زیادہ ہوئے گی، وہ زمین تے آ جان گے۔ اس طرح دوسرا آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا، اور وہ جڑے متعین مقرر فرشتے نے انہاں دی تعداد جناں تے انساناں تے آسمان دنیا دے ملائکہ تو زیادہ ہوئے گی، وہ بھی زمین تے آ جان گے۔ تیسرے آسمان دا حشر بھی اسی طرح ہوئے گا۔ قیامت والے دن جڑے عہدے تے فرشتے مقرر ہون گے انہاں دی تعداد دوسرے پہلے اور جنوں انس دی تعداد تو اور انہاں فرشتیاں تو جڑے پہلے تے دوسرے آسمان دے ہون گے انہاں تو زیادہ ہوئے گی، وہ بھی زمین تے آ جان۔ چوتھے آسمان نال بھی یہو کچھ، پنجویں نال بھی یہو کچھ ہوئے گا، چھویں نال بھی یہو، ستویں نال بھی یہو کچھ ہوئے گا۔ پھر ملائکۃ المقربین، چار سردار فرشتے بھی زمین تے، جبریل علیہ السلام، میکائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام، اسرائیل علیہ السلام زمین تے۔ پھر حاملین عرش، عرش دے تھلے یا گرد و نواز جن فرشتے ہون گے وہ بھی زمین تے آ جان گے۔ زمین تے ایسے حالات ہون گے تمام انسان فنا ہو جان گے، مر جان گے۔ قرآن فرماندا ہے کل من علیہ فان، ایک دن وہ آئے گا کہ کل من علیہ، ہر شے فنا ہو جائے گی۔ سورج تے چند لپیٹ دیتے جان گے، سورج مغرب دی طرفوں طلوع ہوئے گا، زمین دے بالکل قریب ہوئے گا، اور اس تو علاوہ پھر ایک بارش پوے گی، اس پانی نال زمین دے وچوں یا زمین دے اتوں جنے بندے مر جان گے وہ انج اگن گے جویں فصلاں اگدیاں اللہ دے حکم نال۔ ایویں قیامت دا دن کوئی بندہ لباس نہیں پا کے اٹھے گا۔ نبی پاک رحمت کائنات دی بارگاہ اندر عرض کیتی گئی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرماؤ کہ کیا ایسی صورت اندر لوگ ایک دوسرے نو دیکھن گے؟ سرکار نے فرمایا نہیں، حالات انج دے ہون گے کہ کوئی دوسرے نو ویکھ نہیں سکے گا، یعنی اتنا پریشان ہوئے گا کہ دوسرے وال توجہ ہی نہیں ہوئے گی۔ حضرت
ابراہیم علیہ السلام نو لباس ملے گا، امام الانبیاء رحمت کائنات نو لباس ملے گا، اور کچھ سرکار نے ایسے بندیاں دا ذکر کیتا ہے انہاں نو بھی لباس ملے گا سرکار دی امت وچوں۔ لہذا قیامت بپا ہو جائے گی، لوگ دوبارہ زندہ ہو جان گے تے اللہ دی بارگاہ اندر پیش ہون گے۔ تے قرآن فرماندا ہے وَقَالَ الرَّسُولُ، کملے والے اللہ دی بارگاہ اندر پیش ہون گے۔ کدوں؟ حضرت آدم علیہ السلام دا وہ پتر بھی پیش ہوئے گا جنہیں باپ دی اور نبی دی گل نہیں منی کہ تو اپنے بھرا نو قتل کر دیتا۔ ایتھے لوگ اپنی ضد دا مسئلہ بنا کے قتل و غارت دا بازار گرم کر چکے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے قریب قتل بہت ہون گے، جھوٹ عام ہو جائے گا، سچ جھوٹ دے تھلے دب جائے گا، سچی گواہی کوئی نہیں دے گا، دین دا علم پڑھیا جائے گا دنیا دے پیسے کمان واسطے، دنیا دی دولت کمان واسطے، ملاوٹ عام ہو جائے گی، فراڈ عام ہو جائے گا، دھوکھا عام ہو جائے گا، لوگ ریاکاری دیاں نمازاں پڑھن گے، ریاکاری دے حج کرن گے، ریاکاری دے صدقے دین گے۔ یہ ساریاں گلاں حدیث دے اندر موجود نے اور ایسے حالات ہن ہے بھی نے، لیکن اے جڑا مضمون شروع کیتا ہے اس واسطے کہ تاکہ لوگ توبہ کرن، جو نبی پاک رحمت کائنات علیہ تحیۃ و ثنا نے فرمایا ہو کے انج ہی رہنا ہے، جو اللہ نے فرمایا ہو کے انج ہی رہنا۔ ساری دنیا دے حکومتاں ختم ہو جان گی، سارے نظام ختم ہو جان گے، مسلمانہ تیرا ٹریولنگ دا انتظام، سفر دا انتظام ختم، کھان پین دا تمام شغل ختم ہو جائے گا، اور ایک ایسی ہوا چلے گی مسلمانہ دی روح اس ہوا نال آپ ہی نکل جائے گی۔ تکلیفاں ہون گیاں کافران، مشرکین، منافقین، وہ جڑے جڑے بندے دے اندر ہوا جاندی جائے گی بندہ مردا جائے گا، ختم ہوندا جائے گا، پر اے رعایت رب زیادہ تر مسلماناں نو عطا کرے گا۔ کملی والے آقا رحمت کائنات مدنی کریم اللہ دی بارگاہ اندر کھڑے ہو جان گے۔ وقال الرسول، حضرت آدم علیہ نبینا علیہ السلام دا بیٹا پیش ہوئے گا۔ رب فرمائے گا اپنے ویر نو، اپنے بھائی نو قتل کیوں کیتا؟ تیرے باپ نے تینوں منع نہیں سی کیتا؟ وہ مکر جائے گا۔ کفر دی بنیاد انہیں رکھی، قتل دی بنیاد بھی انہیں رکھی، مکر جائے گا نہیں یا اللہ مینوں تے آدم علیہ السلام نے کوئی گل کیتی نہیں۔ اسی طرح نوح علیہ السلام دا پتر پیش ہوئے گا، جنہیں کہا کہ میں جودی پہاڑ تے چڑھ کے اپنے آپ نو بچا لاں گا۔ رب فرمائے گا اے تیرے باپ نے تینوں اے نہیں فرمایا میری کشتی چ آ جا، وہ بھی مکر جائے گا۔ اللہ غنی، انہوں نے یہ نہیں پتا کہ میں رب دے سامنے کھڑا۔ جس طرح اج کل کئی بے شمار مسلمان نے ملاوٹ کرن تو بعد نہیں آتے، جھوٹ بولن تو بعد نہیں آتے، نقصان کسی دا کرن تو بعد نہیں آتے، انہوں نے یہ ہی ہے جویں نوح دے پتر نو، نوح علیہ السلام دے بیٹے نو ہوئے گا کہ میرا کیڑا رب نو پتا ہے، لیکن رب ہر جگہ تے موجود۔ قرآن فرماندا ہے انہ هو السمیع البصیر،
میرا رب فرماندا ہے میں تہاڈیاں گلاں بھی سننا وا تانوں ویکھدا بھی پیا وا عالم الغیب والشہادہ میں ذرے ذرے نو جاننا وا ہر ایک شے دا گواہ وا انہ علیم بذات الصدور میں تیرے دلاں دیاں چھپیاں گلاں نو بھی جاننا رازاں تے سازشاں نو بھی جاننا رب تعالی ارشاد فرماندا ہے وفی انفسکم افلا تبصرون سید بلے شاہ قصوری فرماندے نے پڑھ پڑھ علم تو عالم ہو تے کدے اپنے آپ نو پڑھائی نہیں روز شیطان دے نال تو لڑ تے کدے اپنے آپ نال لڑائی نہیں بلے شاہ آسمانی اڈدیاں پھڑ جیڑا گھر وچ اونوں پھڑائی نہیں نوح علیہ السلام دا پتر مکر جائے گا رب دے سامنے قیامت والے دن نوح علیہ السلام نے میرے نال کوئی گل نہیں کی تھی اللہ حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام ساریاں دیاں قوماں نو جنہاں نے نبی دی گل نہیں منی انہاں لوکاں نو اپنے پیش کرے گا پوچھے گا کیا میرے نبیاں نے تواڈے تک گل میری نہیں پہنچائی تے جنہاں رسول دی گل نبی دی گل پیغمبر دی گل نہیں منی ہوے گی نا وہ کہن گے یا اللہ سانو تے کسے تیرا نام تک نہیں لیا سارے مکر جان گے سارے تے قرآن فرماندا ہے لعنت اللہ علی الکاذبین اللہ فرماندا ہے جھوٹیاں تے اللہ دی لعنت ہن سارے جدوں مکر جان گے نا تے رب فرمائے گا کملی والے دی امت تسی آؤ یا کملی والے تسی آ جاؤ یا اللہ حکم تسی گواہی دینی ہے انہاں نبیاں دی کیا انہاں واز کیتا انہاں حق سچ دیاں گلاں پیش کر دتیاں لوگاں تک پہنچا دتیاں جو میں حکم دیتا سی انہاں پورا حق ادا کر دیتا تے نال ہی اپنے امتیاں نو بھی لے آؤ تاکہ اے بھی گواہی دین کہ نبیاں نے مولا تیریاں گلاں لوگاں تک پہنچا دتیاں اوتھے کملی والے آقا پیش ہو کے تے سرکار دے امتی پیش ہو کے یار مسلمانہ اپنے مقدر تے ناز کریا کر کیا نوح علیہ السلام دی امت نہیں ہے وہ دے چو کوئی گواہ نہیں ہے کشتی والے بندے بھی اوتھے ہون گے او بڈھی مائی تندور والی بھی اوتھے ہوئے گی لیکن رب بطور گواہ امت رسول نو پیش کرے گا تاکہ لوگاں نو پتہ لگ جائے کملی والے دا مقام کی ہے تے سرکار دے منن والیاں دا کی مقام لہذا منو ٹھڈوں سرکار نو ویکھو قیامت نو کنا مزہ آئے گا وہ دن بڑا دہشت ناک ہوئے گا یعنی ہر شے ہلدی پی ہوئے گی جنہ لوگاں دیاں برائیاں زیادہ ہون گیاں نیکیاں تھوڑیاں کئیاں دے گوڈیاں تک پسینے دا پانی اپنا پسینہ جتوں تک کہ پسینہ آئے گا نا اتوں تک ہڈیاں ماس گل جائے گا اس تو بعد کئیاں دے لک لک پانی اے لک تک ساریاں لتاں لتاں سب کچھ گل جائے گا اپنے پسینے نال
کئیاں دے موڈیاں تک پانی پسینے اپنے دا ہوئے گا، کئیاں دے اینا کنا تک سر تک، لہذا اس دن کنا سرور آئے گا نبی پاک دی امت نو جدو رب فرمائے گا آؤ تسی گواہ بنو۔ کملی والے آقا لجپال دے غلام، قرآن فرماندا ہے کنتم خیر امت اخرجت للناس، میرا اللہ فرماندا ہے میں تمام انساناں چوں کملی والے دی امت نو چنگا بنایا، افضل بنایا، اعلی بنایا۔ کادے واسطے؟ رب تعالیٰ فرماندا خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، تاکہ میں دیکھاں تواڈے وچوں چنگے کم کون کردا ہے۔ اے جدو سرکار گواہی دے دین گے تے نبی اللہ دی بارگاہ سرخرو ہو جان، پتہ لگا کہ نبیاں نو بھی وسیلہ رسول تو بغیر اس دن چھٹکارا نہیں ملنا۔ اے یاد رکھے آج کملی والے دے ذریعے نال جدو سرکار تصدیق کر دیں گے اور سرکار دی امت تصدیق کر دے گی، کی تصدیق کرنی؟ ساڈا نبی جو فرما رہے ہیں سچ فرما رہے ہیں، جو سرکار نے فرمایا سچ۔ کملی والے آقا لجپال دے غلام، پھر جدو یہ فیصلہ ہو جائے گا تے کملی والے اللہ دی بارگاہ دے اندر عرض کرن گے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا، یا اللہ ایتھے میدان قیامت اندر، میدان معاشر اندر کچھ لوگ ایسے نے میری قوم چوں جنہاں نے قرآن پاک نو چھڑ دیتا، قوم ہو رہے تے امت ہو رہے تھے، لفظ قوم آیا ہے۔ جس طرح پاکستان دے اندر نصرانی بھی نے، یہودی بھی نے، سکھ بھی نے، ہندو بھی نے، دائریے بھی نے، انہاں سارے مسلمان بھی نے، منافق بھی نے، انہاں سارے نو ملا کے کی کیا جاتا ہے؟ پاکستانی قوم۔ لہذا جد دا اعلان نبوت یا جدوں دے سرکار نبی نے ادو تو لگ کے قیامت تک آن والے انساناں دے شمار کیتے نے قوم رسول اندر۔ کملی والے آقا رحمت کائنات اے صرف انساناں دے عام لوگاں دے ہی رسول نہیں بلکہ کملی والے نبیاں دے بھی رسول۔ کملی والے آقا فرماندے نے کنتو نبی و آدم بین الماء والتین۔ سید خواجہ پیر مہر علی شاہ صاحب فرماندے نے کن فیکون تے کل دی گل اساں اگے دی پریت لگائی، میں تو حرف نشان نیا تے جد دتی میم گواہی۔ اللہ او پیدس دے اجے ویسان بیلے بوٹے کاہی، میرے علی رل دوویں بیٹھے تے جے سکھ دوآں نو آئی۔ قرآن بھی شاہد و عادل،
رب فرماندا ہے محبوب تسی اعلان کر دیو آنا اول المسلمین، میں سب تو پہلا رب رب کرن والا اللہ غنی۔ ذرا غور کرو کہ سرکار جدوں دے نبی نے نا ادو تو لگ کے جد تک نبوت سرکار دی تے دائمی نبوت کملی والے دی، یہ سارے لوگ قوم رسول اندر شامل۔ یا اللہ انہاں تیرے کلام، یہ مطلب ہے قرآن دسدا پیا نبی پاک علیہ السلام نو اول تو لگ کے آخر تک ایک ایک دے ایک ایک عمل دا ایک ایک گل دا پتہ ہے، یہ قرآن ہے قرآن۔ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، یا اللہ اس میری قوم نے قرآن نو چھڑ دیتا سی۔ اور ادھر نال افراتفری دے عالم اندر لوگ سفارشاں لبن گے، اتنے تے نا کہ کوئی نبی کوئی ولی کوئی مقرب اللہ دا کچھ نہیں کر سکتا، لیکن قیامت والے دن سارے لوگ تلاش کرن گے سفارش، کوئی رب اگے بولے۔ حضرت آدم علیہ السلام دے کول جان گے، بخاری تے مسلم دی حدیث، آثارِ قیامت علامات قیامت کتاب الفتن جتھے جتھے حدیث دیاں کتاباں موجود ہے اوتھے حدیث موجود ہے احوال قیامت۔ لوگ کی ڈھونڈن گے کملی والے آقا لجپال دے غلام حضرت آدم علیہ السلام جواب دین گے کہ میں تے 309 سال روندا رہا ہاں، آپ میں کیویں گل کراں گا؟ جاؤ کتھے؟ حدیث دے الفاظ نے بخاری مسلم دیگر کتب حدیث اندر اذهبوا الى نوح، لا رب دا نبی آپ کہے گا نبی نوح علیہ السلام کول جاؤ، جے نبیاں کول جانا شرک ہوئے، نبیاں کول جانا چنگا نہ ہوئے تے قیامت نو آدم علیہ السلام کیوں کہن گے؟ بخاری تے مسلم دی حدیث اذهبوا الى نوح، نوح جی گل کرو کشتیاں کنارے لان والے، آپ فرمان گے میں نہیں جے گل کرنی۔ آخر کیوں؟ کہ میں اللہ دی بارگاہ چرد کیتی سی میرا پتر ہے تے اینو بچا لے، رب نے فرمایا تیرے اہل وچوں تیرے گھر والیاں دے وچوں ہے ہی نہیں، تے مینوں شرم آندی ہے کدھر رب وہ دفتر نہ کھول کے بیٹھے، اس واسطے میں نہیں جے جانا۔ آخر پھر کتھے جائیے؟ اذهبوا الى ابراہیم، جاؤ ابراہیم علیہ السلام نو کہو کہ تواڈے واسطے اگ گلزار ہو گئی۔ حضرت ابراہیم علیہ السلام کو لاؤ، آپ فرمان گے میں نہیں گل کرنی۔ خلیل جی کیوں؟ آخر اس واسطے نہیں گل کرنی کہ میں رب العزت تو بڑے انعام لے چکا، بڑیاں عزتاں لے چکا، بڑیاں شاناں لے چکا، بڑا مقام حاصل کر چکا، لیکن تمہیں پتہ ہے کہ میں حضرت اسماعیل علیہ السلام رب دے حکم دے مطابق لٹا دیتا سی، تے میں اتے گل نہیں کر سکتا، میرے چینی قوت نہیں، میں تے منن والا۔ آخر پھر کتنے جائیے؟ خلیل علیہ السلام فرمان گے اذهبوا الى موسیٰ، دریاواں دے اتے سڑکاں بنان والے اللہ نال کلام کرن والے ساڈی گل سن،
آپ فرمان گے میں بھی ایک بندہ مکہ مار کے قتل کیتا سی، لہذا میں بھی نہیں جانا کدھرے وہ کھاتا رب نہ کھول دے، اج کرو جاؤ اذهبوا الى عیسیٰ، حضرت عیسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ، عیسیٰ علیہ السلام کو لاؤ گے، آؤ جی چلیے تسی روح اللہ ہو۔ عیسیٰ علیہ السلام کہن گے نہیں، مینوں رب نے پنگوڑے چ بولن دی طاقت دیتی سی، لہذا میں اج ایتھے بول سکدا نہیں، میری ماں تے الزام لگا میں صفائی دین واسطے پنگوڑے چ بول چکا، میں مردے زندہ کر چکا، میں پرندے اڑا چکا، کوڑیاں نو تندرستی دے چکا، میں انیا مادرزاد انیا نو اکھاں دی بنائی لٹا چکا، ہن مینوں کوئی گل کردیاں سفارش کردیاں کچھ منگدیاں احساس ہوندا ہے کہ میں دنیا تے بھی منگدا رہا تے اج بھی منگدا رہواں، میں نہیں گل کرنی، آخے پھر کتھے جائیے؟ سارے نبی جواب دے دیں گے، ماں تے باپ نیڑے نہیں آئے گا، رشتہ دار قریب نہیں آن گے، سب کچھ تینوں چھڈ جان گے، الگ الگ ہو جان گے، کسے نو کسے دی ہوش نہیں رہے گی، تے ایک عیسیٰ علیہ السلام اعلان کرن گے اذهبوا الی محمد، مدنی کریم قرآن فرماندا وما قدر اللہ حق قدرہ والارض جمیعا، کہ اس دن پوری سلطنت رب دی ہوے، کوئی حاکم اور نہیں ہوئے گا، کسی دی حکومت نہیں ہوئے گی سوائے اللہ کی، اور سلطنت دے اندر حکومت اج بھی اللہ دی ہے، لیکن یہ یاد رکھو کہ حاکم نال گل وہی کردا ہے جدی گل منی جائے، سارے نبیاں دا متفقہ فیصلہ، سارے ولیاں دا فیصلہ، سب صحابہ دا فیصلہ قیامت نو ہوے گا کہ نبی پاک تو علاوہ رب نال گل بھی کوئی نہیں کر سکتا، اے اختیارات اللہ نے سرکار تو علاوہ کسے نو نہیں عطا کیتے، لہذا جگ ویندا ہوئے گا، جیڑے لوگ اج کہندے نبی کچھ نہیں کر سکتا، ساری دنیا ویکھدی ہوے گی، کملی والے رب دی بارگاہ جو عرض کرن گے رب اونج ہی کرے۔ میدان معاشر اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم، جاؤ کملی والے کو، لیکن کون کون آئے گا؟ حضرت آدم علیہ السلام دے امتی ہون گے، نیک پیروکار آدم علیہ السلام دے ہون گے، گناہگار ہون گے، اس خطرے دے پیش نظر کہ کوئی کوتاہی ہو گئی ہوگی، نوح علیہ السلام دے امتی جڑے منن والے ہون گے وہ بھی اتنے آن گے، کئی انج بھی رل جان گے کہ شاید ساڈا بھی دا لگ جائے، ادن جانا پینا نبیاں کول، اللہ ہو گئی، سارے ملدے ملاندے کملی والے آقا رحمت کائنات دی بارگاہ اندر، تے ادھر مسلمانوں دا عالم کی ہوئے گا؟ اینو کہندے نے حشر، ہر شے سامنے آؤ، ہر شے سامنے، قیامت دا منظر ہے، قیامت۔ قرآن فرماندا یوم ندعو کل اناس بامامہم، جاؤ اپنے اپنے امام دے پیچھے ہو جاؤ، بعد امانہ ساتھ اپنے اپنے امام دے نال ہو جاؤ۔ مفسرین لکھتے ہیں کہ جتنے آئمہ نے جنہ حق دی صدا بلند کیتی ہے انہاں دے پیروکار انہاں دے نال ہون گے، وہ سارے نے جھنڈے چکے ہون گے تے کملی والے دے جھنڈے دے تھلے چلے جان گے، سب دے امام کملی والے ہون گے، نبیاں دے بھی امام کملی والے، نبیاں دے بھی امام کملی والے، مسلماناں فرشتیاں دے بھی امام کملی والے،
سارے جگ دی امامت کملی والے نو رب نے عطا کیتی یوم ندعو کل اناس بامام حدیث بخاری دی بخاری شریف افسوس نال کہنا پہندا ہے کہ یہ حدیثاں بخاری دیاں پتہ نہیں لوگ کیوں نہیں سناندے سرکار دی بارگاہ اندر ایک صحابی آیا بخاری مسلم دیگر کتب حدیث اندر حدیث موجود قیامت کدوں آئے گی فرمایا کی کیتا ہے قیامت لئی تیاری کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینا ٹائم تے نہیں ملیا کہ میں روزے نے رکھے ہون جنہ تے ناز کراں انہاں دی اینیاں لمبیاں عمراں اینیاں نمازاں لئی بھی وقت نہیں ملیا تے سرکار دے پیچھے تے ایک نماز پڑھی جائے تے گل بن جاندی ساری دنیا دے غوث کتب ابدال کٹھے ہو جان اور انہاں ساریاں دیاں نیکیاں کٹھیاں ہو جان خیرات کٹھی ہو جائے نبی پاک فرماندے نے احد پہاڑ جنہ سونا بھی کوئی خیرات کر دے وے تے میرا صحابی ایک جمع دی مٹھ خیرات کرے اس احد پہاڑ دے برابر سونے دا ثواب تھوڑا ہی اے دی جمع دی مٹھ دا ثواب زیادہ صحابی نہیں بنتا سرکار دی بارگاہ چ بیٹھا لجپالا مینو اپنے روزیاں تے مان کوئی نہیں اپنیاں نمازاں تے مان کوئی نہیں مان کرن والے ویخ ایتھے 2.5 نمازاں پڑھ کے تے تڑ پھڑ کرن لگ پیندا ہے لیکن صحابی رسول نے پتہ نہیں کنیاں نمازاں سرکار دے پیچھے پڑھیاں جڑا ایک نماز مسجد نبوی وچ پڑھے 2.5 لاکھ نماز دا ثواب جڑا اس مسجد تے نمازاں پڑھن والا او کہندا مینوں اپنیاں نمازاں تے مان نہیں ناز نہیں اے دیکھو قرآن فرماندا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ اینا ورگا ایمان لیا جے تو بچنا چاہنا ہے او دا ایمان کی کہندا ہے پیا کملی والے ایک کم میں جدا کرنا جدے تے مینوں بڑا ناز تے مان ہے جدے تے فخر ہے ویکھو مسلمانوں حج تے فخر صحابی نہیں کردا پیا زکات دین تے فخر نہیں کردا پیا اپنی نماز تے فخر نہیں کردا پیا اے قادے تے فخر کردا ہے روزیاں تے فخر کوئی نہیں کر رہا فخر کدے تے کر رہا ہے کملی والے آقا میں اللہ تے او دے رسول نال پیار کرنا ایدے تے مینوں مان ہے میں رسول نال پیار کرنا ایدے تے مینوں فخر ہے میں کملی والے نال پیار کرنا تے رب دے حبیب علیہ السلام نے فرمایا المرء مع من حبا جا پھر اعلان کر دے جیدے نال تینوں پیار ہے قیامت نو او دے نال ہوے گا اللہ حدیث دے اندر اے بات بھی موجود جدے نال پیار کرے گا او دے نال قیامت نو ہوئے گا او دے نال جدے نال پیار دوسری حدیث من احبا شیئا اکثر ذکرہ جیڑی شے دے نال جدے نال پیار ہوئے بندہ اکثر او دا ذکر کردا ہے عارف کھڑی فرما دینی جس کسے دا کوئی عاشق ہووے آتے صفتی اسے دی اے کردا 100 مکر بہانے کر کے تے مرنے او دے مردا تیسری حدیث من تشبہ بقوم فہو منہم جدی مشابہت اختیار کرے گا جدے ورگا بنے گا قیامت نو دے نال ہوے گا ہن جے ملاوٹ کر کے ملاوٹ کرن والیاں دی مشابہت اختیار کریں تے قیامت نو انہاں نال
سود خوراں دی مشابہت اختیار کریں اونا ورگا ہو جائیں قیامت نو نہ دے نال مدنی کریم آقا رحمت کائنات دے غلام ہن میدان قیامت دے اندر وقال الرسول مولا اس قوم نے قرآن نو چھڑ دیتا سی اللہ ہو گئے ہن دیکھو جدو اعلان ہو جائے گا بندیاں دیاں پیشیاں شروع ہو جان گی 50,000 سال دا دن ہونا 50,000 سال دا دن لیکن یہ کنہ واسطے ہوئے گا کافراں واسطے منکرین واسطے گستاخان رسول واسطے گستاخان اولیاء واسطے جنہاں اللہ رسول دی گل نہیں منی ملاوٹ کرن والیاں واسطے جڑے امت رسول چوں نکل چکے ہوں بخاری اور مسلم دی حدیث ہے جڑا لگاتار 3 جمعے نہیں پڑھدا وہ دائرہ اسلام چوں خارج ساڈے کول تے ٹائم نہیں نہ ہوندا لیکن غور کر ہونا انجی ہے جویں کملی والے نے فرمایا امام الانبیاء رحمت کائنات میدان قیامت دے اندر کھڑے ہو کے اعلان کرن گے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اے مہجورا حجر چو بنیا حجر دا مانا پتھر ہے یعنی جی میں ساکت ہوں نا پتھر لوگ سمجھتے ہیں دا کوئی فائدہ نہیں یا اللہ اس قوم نے قرآن پاک نو بے فائدہ سمجھ کے چھڑ دیتا سی اینو جٹلا دیتا سی اللہ ہو گئی ہن جدو اعلان ہو جائے گا تو جڑے لوگ اج بڑے دنیا دے اندر آکڑ آکڑ کے چل دے نا انہاں لوگاں تو پوچھا جائے گا مثال دے طور تے ایک بندہ آ گئی اللہ دی بارگاہ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی رب نو ویکھاں گے فرمایا سورج نو ویندے ہو جدو دوپہر دا وقت ہوندا ہاں چن نو ویندے ہو جدو راتی چڑھیا ہوندا ہے پوری اپنی جوانی لے کے طلوع ہوندا ہے ہاں آقا کوئی شے اودی چھپی رہندی آقا نہیں فرمایا قیامت نو تسی انجی رب نو ویکھو گے انجی رب لیکن رب والے ویکھن دی کسے دی تاب نہیں ویکھے گا نظراں چکا لے گا بندہ آئے گا اللہ بلائے گا دس بھائی تینوں میں عزت دیتی یا اللہ ہاں قرآن فرماندا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ تینوں میں حکومت دیتی ہاں مولا میں تینوں علاقے دی سرداری عطا کیتی ہاں مولا پھر تینوں میں توفیق دیتی حج کرن دی ہاں مولا میں حج کیتا ہے نمازاں پڑھن دی توفیق عطا کیتی تو مسیتے جاندا رہا ہے تو صدقے دیندا رہا تینوں دولت عطا کیتی قرآن فرماندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا رب انیاں نعمتاں عطا کیتیاں نے کوئی بندہ گن سکدا تینوں اکھاں عطا کیتیاں ہاں مولا تینوں زبان عطا کیتی ہاں مولا اے سب کچھ تینوں کنے دیتا یا اللہ تو اچھا پھر اے دس بھی تو پھر میری گل کیوں نہیں منی یا اللہ حج تے کیتا ہے نمازاں تے پڑھیاں نے روزے تے رکھے نے تے تو فرما رہے ہیں قیامت دا منظر جے لوکو غور کرو اے دیتے حاجی زکاتی نمازی خیراتی اے ہوئے گا سوم سلاتی اے آئے گا اور تو پھر میری گل کیوں نہیں مننی مولا روزے تے رکھے میں تے پہلی صافے لوگاں دیاں گردناں تو لوگاں دے کندیاں تو ٹپ کے اگے جا کے تے ٹپوسی مار کے میں بہندا سا چوڑا ہو کے پہلی صاف اندر کیونکہ دا ثواب بڑا ہے
رب فرمائے گا اے تو میرے واسطے نہیں سہ جاندا، لوگاں نوں وکھان جاندا سیں، تو کعبے میرے واسطے نہیں گیا۔ حضرت رابعہ بصریہ فرماندیاں نے کہ میں مکے تو باہر صحرا چ بیٹھی ہاں تے رب نے کعبے نوں حکم دیتا کہ اے دا طواف کر، لوکی کعبے دا طواف کردے پے، میرا طواف کرنا شروع کر دیتا۔ ادھر حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ آ گئے۔ ہوں لوگوں تے نہیں پتہ لگتا پیا کہ کعبہ اتنے ہے کہ نہیں، کعبے دی تصویر اتے رب نے رکھی، لوگ طواف کر رہے کعبہ سمجھ کے، انہوں نے ثواب بھی ہوئی۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ نے ویکھیا کعبہ کوئی نہیں، یہ وہی فوٹو ہے، یا اللہ کعبہ کتنے؟ پھر رابعہ بصریہ نو ملن گیا، وہ طواف کرن گیا، رب کہندا اچھا یا اللہ ٹھیک ہے ہوں کعبے نو ویکھنا ہوے تے اوتھے جاواں؟ ہاں۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ دوڑاں لائیاں تے جا کے ویکھیا کعبہ او دا طواف کر رہے۔ فرمایا بی بی تو کی تماشا لایا ہے؟ لوگ کعبے گئے نے، تو کعبہ ایتھے بلایا ہے۔ آپ فرمانیاں تماشا میں نہیں لایا، تماشا تے تو لایا ہے کہ تو 14 سالاں چ ایتھے پہنچے ہیں، ہر قدم چک کے 2 نفل پڑھدا رہے ہیں، اے رولا تے تماشا تے تو لایا ہے۔ میں تے ایک سجدہ بھی کیتا ہے تے اللہ دی رضا واسطے کیتا ہے، میں کوئی ثواب واسطے تے نہیں کیتا۔ لہذا رب نے مہربانی کیتی ہے کہ لوگ کعبے جاندے نے، گناہ بخشے جان، ثواب مل جائے، جنت مل جائے، میں کعبے ول نہیں، میں کعبے دے رب ولے ٹری ہاں، لہذا رب نے کعبہ میرے ول بھیج دیتا۔ رب واسطے ٹرنا چاہیے۔ ہوں بندہ کہے گا میں انے نیکی دے کام کیتے، رب فرمائے گا توں میرے واسطے ایک بھی نہیں کیتا، تو تے لوکاں تے روح پان لئی کیتا۔ اللہ حکم دے گا فرشتے چکو اینو جہنم وچ سٹو، حاجی صاحب جا رہے جہنم وچ، اے قیامت دا منظر ہے۔ زکاتاں دین والا یہ مطلب ہے کہ 1 روپیہ بھی دیویں تے اللہ دی رضا واسطے دیا کر۔ دوسری حدیث ہے ایک بندہ تاجر امیر ترین بندہ ہوئے، اللہ دی بارگاہ پیش ہوئے گا، رب فرمائے گا ایک کپڑیاں دیاں فیکٹریاں لان والے آ، میں تیرے تو کپڑا منگیا سی تو مینوں نہیں دتا، مولا تو کپڑے پان تو پاک، مولا تو روٹیاں کھان تو پاک۔ رب فرمائے گا ایک بندہ پیش کر گیا ننگا سی، نے جا کے کیا سی مینوں ایک کپڑیاں دا سوٹ دے دے، لیکن تو چڑکیا سی، چڑکاں مار کے اینو اپنے دروازے تو ددکار کے باہر نکال دیتا سی، چڑکاں مار کے تے تو اینو دور ہٹا دیتا سی۔ اور بری چندا جی نے بڑی گل مزے دی کی، اللہ غنی کہ جیم جیوندیاں نوں کیوں مارنا مویا ہویا نو جے نہیں جوان جوگا، جے ملیا ہویا نو کیوں وچھوڑنا ہے، جے تو بچھڑیاں نو نہیں ملان جوگا، بوئے آئے فقیر نو کیوں چڑک چونڈی آٹے دی جے تو نہیں پان جوگا، بری چندا جی بدیاں نو بند کر دے، جے تو نیکیاں نہیں کمان جوگا، او بدیاں ہی نہ کر جے نیکیاں کرن جوگا نہیں تے اللہ ہوگا نہیں۔ غور کر مسلمان، اج ہر دن اعلان ہوندے
تے بندے دا جنازہ اٹھدا ہے، او دی روح پرواز کر دی ہے، لیکن کوئی یہ نہیں کہندا رات اور رکھ لو، اے دی روح نکل دی ہے تے نکلدیاں اعلان کر دی جاندی ہے، ذرا غور کریں کہ ٹر جانا تماشے والے نے، میلہ لگا رہ جانا، تیری بانسری وجدی بند ہو سی، روح تیرے نو سایاں لے جان۔ حالات نے آخر اللہ دی بارگاہ چ پیش تے ہونا ہے نا، کی بھروسہ انہاں ساواں دا، کر مان نہ پین پراواں دا، کی بھروسہ انہاں ساواں دا، کر مان نہ پین پراواں دا، بنا نیک امالاں دے بندے نال نہیں تو کچھ لے جان۔ اللہ اور تمام امالاں دا دار و مدار نیتاں تے، ارادے تے، ایمان تے، عقیدے تے، عقیدہ درست سارے کم درست، میدان قیامت رب تعالی فرمائے گا ایک بندے نو پیش کر کے، اے تے دسو جی کہ تسی بڑے نیک، ہاں مولا میں بڑا نیک، رب فرمائے گا میں تیرے تو روٹی منگی سی کھان واسطے، تو میں نو عطا نہیں کی تھی، یا اللہ تو روٹیاں کھان تو پا کے تو تے لوکاں نو کھوانا ہے۔ اللہ رب ایک بندہ پیش کرے گا، اینے روٹی تیرے تو منگی سی، ہاں مولا، تے تو جواب دیتا سی، چڑکاں دتیاں سن۔ ہن دیکھو اتنے کوئی اجنا واسطے بندہ پاپ کما رہا نا، اگے بھی یہ گل کی، صبح بھی اج گل کی، عارف کھڑی فرما دے نے روح نکلی تے مردہ ہو تے ہاتھ نہیں لاندے ڈر دے، جنہ لئی ایتھے پاپ کمان کتھے نہیں او کر دے، مولا واقعی مینوں چڑکاں دتیاں سن، رب فرمائے گا فرشتو چکو اینو جہنم وچ سٹ دیو۔ جیڑا اللہ رسول دے حکم دے مطابق کسے بھکھے نو روٹی نہیں کھلاوے گا، صاحب ثروت بھی ہوے گا، تے رب او دیاں تمام نیکیاں ختم کر کے انہوں جہنم دا ایندھن بنائے گا۔ مسلمانہ غور کر، تے جیڑا عام بندے دا حیا نہ کرے رب انہوں جہنم دے گا تے سٹ دے گا، تے جیڑا نبی دا حیا نہ کرے، اللہ الحیاء من الایمان، قیامت والے دن ہن ہوے گا کی؟ وقت تھوڑا رہ گیا، میں اس منظر دی آخری ایک جھلک بیان کر کے پھر گفتگو نو ختم کرنا چاہواں گا۔ جدوں اے سجے ہاتھ دے وچ جنتیاں دا امال نامہ ہوئے گا، کھبے ہاتھ اندر جہنمیاں دا، تے ایسی صورت کی ہوئے گی؟ تفسیر حقانی اندر میں پڑھیا کہ رب فرمائے گا محبوب میں تینوں مقام ایسا دیتا ہے کہ تو انج کر، جدے جدے والے اشارہ کریں گا نا اے میرا ہے، بس میں انہوں معاف کر دیا گا۔ سارے جدوں کہیں گے، آدم علیہ السلام نے بھی جواب دیتا ہے، عیسیٰ علیہ السلام تک کملی والے ساریاں جواب دیتا ہے، کوئی نال ٹرن واسطے تیار نہیں۔ ہن تیرے کول آ گئے ہیں تے کملی والے فرماندے ترمذی دی حدیث رحمت کائنات بند کر دو
بند کر دو جی اتلے اللہ کملی والے آقا رحمت کائنات سرور انبیاء علیہ السلام دے ہاتھ جھنڈا ہوے گا اور اس جھنڈے دا سایہ پوری زمین نالوں زیادہ ہوے گا لیوال حمد انہوں کہندے نے اللہ ہوگا نہیں غور کرو ذرا امام الانبیاء رحمت کائنات سرور انبیاء علیہ تحیت و ثنا مقام محمود تے تشریف فرما ہون گے محمود اس مقام دا نام ہے جتھے ہور سرکار تو علاوہ رب دے اینا قریب کوئی نہیں ہوئے گا اوتھے کھڑے ہون گے تے کملی والے فرمان گے کی ہویا جے ساریاں تینوں جواب دے دیتا ہے تے آنا لہا کی ہویا جے ہور کوئی نہیں میں جو ہاں اینو کہندے نہیں قیامت اللہ ہوگا نہیں 50,000 سال دا دن ہوئے گا لیکن یہ ہوئے گا مشرکین واسطے جڑے ہون گے کملی والے دے امتی انہاں نوں انج لگے گا جویں ایک فرض نماز پڑھی ہے تے دن ختم ہو گیا ہن فرض کنے نے فجر دی فرض 2 منٹ لگے زور دے 4 منٹ لگے یعنی ہن زیادہ سے زیادہ فرض تے 4 ہی نے نا تے مسلمان واسطے ہوئے گا 4 منٹ دا زیادہ تو زیادہ دن تے کافراں واسطے ہوئے گا 50,000 سال دا لہذا او جے بچنا ہے اس دن دی گرمی تو تے سختی تو تے مسلمان ہو جا گل ایتھے مکدی اللہ ہوگا قرآن فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اگر مرنا ہے تو مسلمان رہ کے مر ہن دیکھو قیامت والے دن جب سرکار فرمان گیا نا لہا میں جو ہیں اور بڑی مزے دی گل ہے رب حبلی امتی یہ معنی اکثر کیتا جاندہ ہے یا اللہ میری امت نو بخش دے لیکن حبلی ہبا چوں یا اللہ میری امت مینوں ہبا کر دے ہبا دا مطلب یہ ہوندا ہے کہ جدے نہ ہبا ہوئے مالک وہ ہوندا ہے یا اللہ قیامت نو سرکار اللہ دی بارگاہ چرج کرن گے مولا میری امت ایتھے بھی یہ دعا کیتی رب حبلی امتی یا اللہ میری امت مینوں ہبا کر اللہ فرمائے گا کملی والیا ساری زندگی تو زمین تے بھی ایہو دعاواں کیتیاں تو معراج والی راتی بھی ایہو دعاواں کیتیاں اج بھی ایہو کہنا پیا اے دی وجہ کی ہے مولا ایتھے دوسرے لوگ بھی ہیں نے میں اپنے امتی نو رسوا ہوندا نہیں دیکھ سکدا اللہ فرمائے گا جا اللہ جا اشارہ کر ہے بھی میرا میں انہوں معاف کردہ جاؤں اللہ ایک اور حدیث ہے مفتی احمد یار خان گجراتی رحمت اللہ علیہ نے لکھی کہ 3 ساڑھے 3 یا 2.5 گھنٹے پورا حساب کتاب میدان قیامت والے میدان اندر اس دن سارا ختم ہو جائے گا اس تو بعد یہ 50,000 سال دا دن کی ہوئے گا اللہ فرمائے گا قیامت دا منظر دیکھ کملی والے آقا لجپال دا کلمہ پڑھنے والے لوگ اللہ فرمائے گا آؤ کملی والے دے غلاموں اج تسی تے میں رل کے کملی والے دا ذکر کرنے اللہ ہوں جتھے سرکار دا ذکر ہوئے انہوں کی کہندے نے ہاں اچھی بولو ہاں سرکار دا ذکر جتھے ہوئے انہوں کی کہندے ملا اللہ ہوگا نہیں پتہ ہے لگا کہ 2.5 ساڑھے 3 گھنٹے تو بعد اتنے بھی میلاد شروع ہو جانا ہے میلاد جتنے دیر مرضی رہے مسلمان نو تے سکون رہندا اتے پتہ لگنا ہی میلاد دے منکراں دا اتے پتہ لگے گا اور حدیث پا کے بخاری تے مسلم اندر
ترمذی ابو داؤد نسائی دے اندر کہ لوکی کہن گے کاش اسی بھی نبی پاک نو اپنا نبی من لیندے، ادن کہن گے یہ تے گل اعلی حضرت اج کر دینے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اور نور حسین گرجا کی مسلک اہل حدیث کا ایک بہت بڑا محدث ہے، بہت بڑا علامہ ہے، بہت بڑا واعظ ہے، بہت بڑا خطیب ہے، گرجاک محلہ ہے گوجراں والے، وہ نام ہے نور حسین گرجاکی، مولوی کا نام۔ انہیں کیا ہے عیسیٰ نے لوکاں تائیں قیامت دا منظر، عیسیٰ نے لوکاں تائیں کیتا سناونا وچ مصیبت کسے کم نہیں آونا، اج من لے اونا تائیں باج محمد تینوں کسے نہیں چھڑاونا، باج محمد تینوں کسے نہیں وچ مصیبت کسے کم نہیں آونا، اج من لے اونا تائیں۔ اور جنہوں نے پہلے ہی کہہ چھڑے اس صورت نو میں جان آکھاں جانان کے جانے جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شاناں سب بنیاں، سبحان اللہ ہی ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، کتھے میرے علی کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جاڑیاں۔ اللہ کملی والے آقا نے فرمایا، بخاری مسلم ترمذی ابن ماجہ ابو داؤد شریف، کملی والے آقا نے فرمایا ایک بندہ ایسا آئے گا او بغیر حساب و کتاب جنت جائے گا۔ صحابہ عرض کیتی لجپالا او کون ہوئے گا؟ سرکار نے فرمایا من قالا لا الہ الا اللہ، کملی والے آقا رحمت کائنات فرماندے نے او بندہ صدقے دل نال اللہ واسطے کلمہ طیبہ شریف پڑھے گا اور کہے گا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جن نے صدقے دل نال فراڈ واسطے نہیں، ریاکاری واسطے، اور جنہوں کہندے 5 ارکان اسلام دے نے پہلا رکن جے اے، اور مکے اندر فرض ہویا پہلا رکن اے۔ سرکار فرماندے ہو بغیر حساب و کتاب جنت، جنہیں صدقے دل نال پڑھیا ہوئے گا۔ اقرار باللسان و تصدیق بالقلب۔ ہن 2 حدیثاں مختصر سماعت فرماؤ، کملی والے فرماندے نے شفاعتی لأہل الکبائر من امتی، ترمذی شریف ابو داؤد شریف دی حدیث پڑھنا پیاواں۔ کملی والے آقا فرماندے نے میں اپنے امتیاں دی شفاعت کراں گا بھاویں انہاں کبیرہ گناہ بھی کیتے ہون گے۔ پتہ ہے لگا کہ معیار بخشش رسول پاک نو ٹھڈوں مننا، بس غور کرو۔ کملی والے آقا رحمت کائنات فرما دے اسعد الناس بشفاعتی یوم القیامت من قالا
لا الہ الا اللہ خالصا من قلبہ او نفسہ. بخاری شریف دی حدیث ہے. بس لوگاں مشہور کرتا جنہیں کلمہ پڑھ لیا جنتے نہ. اے حدیث دے الفاظ جڑے نے اوے نے کملی والے آقا نے فرمایا خالصا من قلبہ، ٹھڈوں چنگی نیت نال پڑھے، و نفسے ہی تے زبان تو بھی چنگی نیت نال پڑھے تے پھر انہوں فائدہ دے گا کلمہ پڑھنا. پھر ایسے بندے کملی والے فرماندے نے کبائر. تفسیر کہانی شریف امام الانبیاء نے فرمایا میں اپنے گناہگار امتیاں نو انج ڈھونڈاں گا قیامت والے دن جویں ماں گواچے بچے نو تلاش کر دی. چلو کو کسے نے کسے دے کم نہیں آنا، لیکن کملی والے لب لب کے لے آؤ گے، لب لب کے لے آؤ گے. اللہ ہوگا. لیکن اس دے باوجود بے شمار بندے سرکار دے امتی جہنم میں جا چکے ہوں. سرکار فرماندے بخاری شریف، مسلم شریف، مشکات شریف کہ میں سجدے اندر سر رکھاں گا. گفتگو دے آخری جملے نے سجدے اندر سر رکھاں گا، کافی دیر میں اللہ دی بارگاہ چ چکیا رواں گا. اتنے رب ہوے گا تے میں ہوواں گا. ایئی حقیقی منظر قیامت. اتنے رب ہوے گا تے میں ہوواں گا. اللہ فرمائے گا کملی والیا سر تے اٹھا. کیوں چکایا یا اللہ میرے امتی جہنم میں. اللہ حد مقرر کرے گا. اور یہ تشریح مولوی بارک اللہ الحدیث نے احوال الآخرت دے اندر یہ حدیث لکھ کے تے دی تشریح نو بھی بیان کر دیتا ہے کہ رب فرمائے گا جدے سینے اندر جمع دے دانے دے برابر ایمان ہی جا جہنموں کڈ کے جنتے لے جا. رب حکم دے وے فرشتیاں تو نہیں کڈ سکن گے؟ نہیں. اللہ دسے گا لوکی کہندے نبی کچھ نہیں کر سکتا، جا جہنمیاں نو کڈ کے جنتے لے جا. عرشاں اتے جھنڈا چولے تیری بادشاہی دا سا پڑھو. عرشاں اتے جھنڈا چولے تیری بادشاہی دا تو لاڈلا خدائی دا. امام اہل سنت مجدد دین و ملت امام شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ فرماندے نے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے، باغ خلیل کا گل زیبا کہوں تجھے، باغ خلیل. اور امام رومی وجہ دے چاہے آپ فرمانے ہیں سیدو سرور محمد نور جان بہترو مہتر شفیع مجرمان. سرکار سر اٹھاؤ یا اللہ جہنم وچ گئے. اب فرمایا گا جمع دے دانے دے برابر جدے سینے چ ایمان ہے جا انہوں جہنموں کڈ کے جنتے لیا. اللہ ہوگا. سرکار جان کے چلو نکلو باہر. او جماعت جنت. پھر سرکار سر با سجود کملی والیا سر اٹھا یا اللہ جی ہو رہا ہے. رب فرمائے گا ادھے جمع دے برابر دانے دے، ادھے جمع دے دانے دے برابر ایمان ہے جدا جا انہوں بھی جہنموں کڈ کے جنتے لیا. ایک جماعت وہ بھی آ جائے گی. نبی اخے کچھ نہیں کر سکتا. اے حدیث ہے. رب فرمائے گا تیسری بار کملی والے سر با سجود ہون گے. کملی والیا ہون کی ہے مولا جے ہو رہے نے. رب فرمائے گا جنہ دے سینے چ رائی دے دانے دے برابر ایمان ہے جا انہاں نو بھی لے جا جنت. سرکار پھر چوتھی بار سر با سجود ہون. مولا ہے تے بخشش ہوئی ہے مشروط، تیرا میرا وعدہ میں تینوں غمگین نہیں کراں گا. اللہ فرمائے گا میں اج لوکاں نو دسنا ہے کہ نبی دا وسیلہ نہیں من دے اتنے کدا کدا وسیلہ کم ہونا. حدیث سن کملی والے آقا فرماندے یشفع یوم القیامت ثلاثۃ الانبیاء ثم العلماء ثم
الشہداء، تین گروہ لازمی یقینی اودن شفاعت کرن گے قیامت والے دن۔ پہلا گروہ نبیاں دا ہوئے گا، دوسرا گروہ علماء حق دا ہوئے گا، تیسرا شہیداں دا ہوئے گا۔ کملی والے اور مولانا بارک اللہ صاحب اہل حدیث نے لکھے 4 گروہ ہون، ایک نبیاں دا، ایک علماء دا، ایک شہداء دا، ایک ولیاں دا، صلحاء دا۔ 4 گروہاں نو اللہ فرمائے گا انہاں نو لے آ، سرکار لے کے آ جان گے۔ یا اللہ انہاں دا کی کام ہے؟ اکھے جاؤ کملی والے آقا رحمت کائنات تساں تے سفارش کر لئی، ہن رہ گئے نے تہاڈی امت دے علماء، شہداء تے اولیاء۔ انہاں مولویاں تے خطیباں نو کہہ دیو جیڑا کہے گا کسے نے ایک بھی میرا واز سنیا سیان لے میں انہوں بھی معاف کیتا۔ اودن پتہ لگے گا تقریراں سنن دا، اودن مزہ آئے گا انہاں جلسیاں دا، بھائی پتہ اودن اینو قیامت دا منظر کہندے نے۔ اے جنت انہاں اماماں نو کہہ دیو جے کسے نے ایک بھی نماز دے پیچھے صدقے دل نال پڑھی میں انہوں بھی معاف کیتا، اے جہنموں کڈ کے جنتے لے جان۔ انہاں شہیداں نو سد لو، اے سیان لین اپنے گھر دیاں چوں، برادری دیاں چوں، قبیلے چوں، محلے داراں چوں ہر شہید نو اختیار ہے کہ 70 بندہ جہنموں کڈ کے جنتے لے جا۔ ولیاں نو سد لو، اللہ ہوگا لموجاں سب تو زیادہ ولیاں کو۔ یا اللہ ایتھے ایک ہی کرن اکھے ویکھ لین جڑا ایک گھڑی بھی دی محفل چ بہ گیا نا میں انہوں بھی معاف کیتا۔ یک زمانہ صحبت با اولیاء بہتر از طاعت 100 سالہ بیریا۔ 100 سال دی عبادت ایک پاسے، ایک گھڑی بہنا ایک پاسے۔ تے اے سادی شرازی رحمت اللہ علیہ نے بھی یہ گل کی، صحبت سالے ترا سالے کند، صحبت تالے ترا تالے کند۔ عارف کھڑی ترجمہ نے کر دینے صحبت نیکاں دی انج کر جانی، تے جویں دکان اتاراں پاویں کچھ خریدیے ناہی، خوشبو آن ہزاراں صحبت بداں دی انج کر جانی، تے جویں دکان لوہاراں پاویں کچھ خریدیے ناہی، تے چنگاں پین ہزار۔ حضرات